السلام علیکم دوستو، میں تھوڑا پھرا ملک حمید امید کرنا کہ سارے دوست احباب ٹھیک ہو سن جی دوستو، حاضر تھی گیا اج والی ایک نوی خوشخبری دے نال۔ بڑے عرصے بعد کوئی اچھی ویڈیو بناون کو ملی ہے تو دوستو میں آکھا چلو ایک میرے ہتھیں خوشی دی خبر آئی ہے کہ دوستاں نال ہی میں وہ شیئر کر کے نا جی دوستو، تھوک یاد ہو سی کہ 8-9 مہینے پہلے ایک بہت ہی اچھے انسان بسرا مریڑی جہاں دبئی دے وچ قتل تھی گیا ہے، جہاں اج تک ضلع ڈی جی خان دے عوام کو اج تک اس دا ارمان ہے کہ اتنا سونا نوجوان، اتنا دلیر نوجوان این دنیا تو لگا گیا۔ اللہ پاک ہر کہندے بچڑاں کو، ہر کہندے بھراواں کو محفوظ رکھے۔ تو دوستو خوشخبری یہ ہے کہ بسرا مریڑی دا ایک بھائی ہے حبیب مریڑی، اللہ پاک اس کو ایک بیٹا عطا کیتا ہے۔ اللہ پاک اس دے بیٹے دی عمر دراز کرے، اس دے نصیب اچھے کرے، تو خاندان والے بڑے خوش تھے کہ خاندان والا متفقہ طور دیتے اس دا نام رکھا ہے ریاض عرف بسرا مریڑی۔ اس کو انہیں سمجھو بھئی چھوٹا بسرا مریڑی آکھا ویندا ہے۔ سارا خاندان خوش ہے۔ اس خاندان غم بھی بڑے ڈٹھن کہ ہن کچھ عرصے دے وچ دو انہاں نوجوان انہاں دے دنیا تو ٹر گئے۔ بسرا مریڑی جیکوں شکرے بھوکی مارا ہے دبئی دے وچ، اس تو بعد اجے اے زخم انہاں دے تازہ ہیں تے وقت اتو جڑا ہے پولیس مقابلے دے وچ بسرے مریڑی دا سکا بھانجا عرفان مریڑی پولیس مقابلے مارا گیا ہے۔ یہ دو انہاں واسطے بہت بڑے صدمے ہیں، بہت بڑے صدمے ہیں دو، ایک بسرے مریڑی والا تے ایک عرفان مریڑی والا۔ اس تو بعد اللہ پاک انہاں کو یہ خوشی دیتی ہے، اللہ پاک انہاں کو بیٹا عطا کیتا ہے حبیب مریڑی کو، جہاں نام بسرا مریڑی رکھا ہے۔ اساں تو اللہ پاک کو یہ دعا منگنے ہیں کہ اس بچے دی تعلیم و تربیت تے جڑا نا اس دے والدین توجہ دے میں اچھا ان دا مستقبل بناون دی کوشش کریں، جڑے راہ تے اگے انہاں دی دشمنیاں چلدیاں پئیاں اساں اللہ پاک کو دعا کریں ہیں کہ یہ دشمنیاں انہاں دیاں ختم تھی ونجن۔ یہ پنگے پوزے اچھی گال نہیں۔ کتنے ڈی جی خان دے نوجوان اس دنیا تو چلے گئے، یقین کرو اے دے سونے سونے تے دلیر جوان لگے گئے کہ جڑے دے دیا نام پچھا تو بڑا افسوس لگتا ہے۔ اگر انہاں کو تھوڑا جتنا جڑانا کو روزگار دا سلسلہ انہاں کو ملا ونجے ہا، تعلیم انہاں دی مکمل تھی ونجے ہا تا اے اس پاسے نہ ونجے نا۔ تعلیم دوستو بہت بڑا ہتھیار ہے، یہ انسان کو بہت شعور دیندی ہے۔ تعلیم حاصل کرن دے نال انسان بہت ساریاں برائیاں تو بچ ویندا ہے، معاشرے دے وچ ایک اچھا کردار ادا کر سکتا ہے۔ اساں تو یہ دعا منگسوں کہ اللہ پاک اس بچے دے نصیب اچھے کرے تے والدین دی اچھی تربیت کرے تے اساں دعا منگنے ہیں اللہ پاک کول کہ جڑے بے اولاد ہیں انہاں کو بھی اللہ پاک اولاد نرینہ عطا فرماوے تے ہر کہیں دے بچاں دے اللہ پاک نیک نصیب کرے، اچھے نصیب کرے۔ تو دوستو
ہر کولی میں گزارش کرے ساں کہ اس بچے واسطے دعا کرو کہ اللہ پاک اندے نصیب اچھے کرے تے والدین اندی تعلیم و تربیت تے توجہ دے میں ایک تو سارے علاقے دے وچ ایک بڑی غلط روٹین ہے کہ سارا بچہ چھوٹا ہوندا ہے تے اساں اندے کرن دے وچ یہ گال آکھنی شروع کر دینے ہیں کہ تیرے پیو کو فلاں بندے مارا آئی، تیرے چاچے کو فلاں بندے مارا آئی، فلاں نال ساری مخالفت ہے، وڈا تھی سے فلاں کو تے بدلہ گرنا ہے، فلاں کو تے بدلہ گرنا ہے، یعنی کہ بچپن ہی اساں انہاں دی برین واشنگ کرنا شروع کر دینے ہیں جڑا کہ اچھی گال نہیں۔ ہن تساں دیکھ گنو کہ شاکے کھاک دے بچے اللہ پاک انہاں دی حیاتی کرے تے انہاں دا چاچا بکر کھاک انہاں دے تے بڑی توجہ دیندا پیا، کوئی سوشل میڈیا دے تے انہاں دی کوئی بچوں دی ویڈیو نہیں آندی پئی، کچھ بھی نہیں آندا پیا۔ اندے خاندان والوں دی کوشش یہ ہے کہ اساں انہاں بچوں دی اچھی تعلیم و تربیت کروں، انہاں کو انہاں جھگڑا جھیڑا تو دور رکھوں۔ تو دوستو یہ اج دی خوشخبری ہے جڑی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے تے کل وقت انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپنے بھرا ملک حمید کو اجازت، رب سونے دے حوالے، اللہ حافظ۔